اجمیر دا عنوان نبی دا سہرا ہے، اجمیر دا عنوان نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے، اجمیر دا عنوان نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے، آ گیا سنا گیا او آ گیا بی بی آ گیا سنو آ گیا بی بی آمنہ دے گھر آ گیا سنایا گیا بی بی آمنہ دے گھر محبت خوشیاں مناؤ آ گیا سرور آ گیا آ گیا آ گیا آ گیا او دلی ربا بی بی آمنہ دے گھر معاملہ خوشیاں مناؤ مل گیا دلبر پڑھنا ہے اللہ نبی دا سہرا ہے پڑھنا ہے اللہ نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے ہر جگہ سونے نبی دے گیت گاندے ہیں ہر جگہ سونے نبی دے گیت گاندے ہیں جو ملے محبوب دا صدقہ پکھاندے جو ملے محبوب دا صدقہ پکھاندے ہیں ہاں سنیا دی پہچان نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہر دم فریدا دے صدا روزے یا نبی ہر دم فریدا دے صدا روزے یا نبی مرضی پڑھا لاتا اٹھا دل دی یا مرضی ہر دم فریدا دے صدا روزے یا نبی مرضی پڑھا لاتا اٹھا دل دی یا مرضی بخشش دا ساما نبی دا سہرا ہے بخشش دا ساما نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے آج میرا عنوان نبی دا سہرا ہے قصیدہ یہ سنا کے تے ختم شریف پڑھ دی پڑھیں تے اذان دا ٹائم آ گئے اذان دا احترام کرنا ضروری ہے تے نماز دا بھی احترام ضروری ہے تاکہ نمازی نماز کو فارغ کی وجہ ول ذکر مصطفیٰ پہلے ذکر خدا ول ذکر مصطفیٰ سبحان اللہ میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل میں محبوب قدم زمان دے او میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل تھوڑے قدم زمان دے کونین تو بچ ایجاب سی کونین تو بچ ایجاب سی زردی دامی دیار دے میں چاہدا وچ کربل تھوڑے قدم زمان دے کونین تو بچ ایجاب سی کونین تو بچ ایجاب سی زردی دامی دیار دے میری بات سمجھ لو میری یہ بات یا تو چاہتا سبحان اللہ پڑھ کے
پھیکے نہ بیٹھے سبحان اللہ ہر روٹی والا گھر والے کھوائے نہ جائے ذرا یہ سبحان اللہ کو سبحان اللہ مینوں ایسے گل دا کوئی غم نہیں دشمن دی فوجا ڈھیر او مینوں ایسے گل دا کوئی غم نہیں دشمن دی فوجا ڈھیر او میرے نال یہ جے غازی میرے نال یہ جے غازی پی گئے وچ تیر دے شیر پی گئے وچ تیر دے شیر حل ریسن فوجا حل ریسن شیروں کو حق تلار نے میں چڑھا وچ کربل میں اپنے قدم جماون لے او میرے تو ود اے جاون سی لانی داوی تیار نے میں چڑھا وچ کربل میں اپنے قدم جماون لے مینوں پانی دی پرواہ نہیں مینوں پانی دی پرواہ نہیں کیوں صبر دا سبق پڑھایا مجھے لب چوسم سرور دے مجھے لب چوسم سرور دے ماں زہرا کھیر پلایا ماں زہرا کھیر پلایا شامیاں کو من دے سارا شامیاں کو من دے سارا اس کھیر نے اثر دکھار دے اس کھیر نے اثر دکھار دے میں چڑھا وچ کربل مینوں اپنے قدم جمان دے اڑو اکبر ورے گا چاندنی اڑو اکبر ورے گا چاندنی اڑو اکبر دا فرمانے اڑو اکبر ورے گا چاندنی اڑو اکبر دا فرمانے ایسی اکبر کو نہیں نبھدی ایسی اکبر کو نہیں نبھدی جے اکبر کی تعداد جے اکبر کی تعداد ایسی اکبر تے صدقے ایسی اکبر تے صدقے اسی اکبر کو مروا دے میں چڑھا وچ کربل میں اپنے قدم جمان لے خونین تو ود اے جان سے داری ناوی تلار لے میں چڑھا وچ کربل میں اپنے قدم جمان لے آخری کلام پہ چپڑ دے سلام کو تھکاوٹ نہیں ہے یا رسول اللہ یا حبیب اللہ میرا اپنا لکھا ہے کلام لے کا سنا لے سچ پچ پاپی مدینے دیا جڑ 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 دل نام دیا سچ پچ پاپی مدینے دیا سچ پچ پاپی مدینے میں دیا جڑے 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 دیوے نال دیا جڑے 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 دیوے نال دیا میرا اللہ جو سجاوے ہونے نال دیا اللہ میرا جوڑ چا سن سن ساگے ساتے جل سنوڑی مدینے والی باغے مدینے والی باغے کل میں چہار پھلا دکنیا سارے پیر جل پن نال دیا حضرت میری گل وچ سارے لگا پن دیدا کی بتیارے کسو دی تیاری ہے سی کہندیا سارے پیر جل تھام نال دیا پیر جل تھام نال دیا
اللہ میرے جوڑ کا سن سن سوگے تارے دل سن سارے دل سن مدینے والی باغ مدینے والی باغ مدینے والی باغ گل وچ ہار پھل دے پے دیا جڑ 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 دے نال دیا نسیم دے دل دے دیا اے دعائے تھی رب راضی تے راضی ہوگی ماں میری راضی ہوگی ماں میری راضی ہوگی ماں بانے کے مدینے وچ جھگی پنیا انہیں پیا جلاتا میں لال لگیا سچ پوچھو تا پی مدینے گدیا سارے پیا جلاتا میں لال لگیا سبحان اللہ اللہ دے نام کو خوشحال رکھے نال رکھے خوشحال رکھے ہاں نال رکھے خوشحال رکھے ماں خوشحال تارت کی دے جڑا دھی سکھی ہو سی جڑا اولاد سکھی ہو سی ہاں ماں ہاں دے نال ہونے صدا رحال ہو سبحان اللہ جیون ماں شلا جیونی ماں جیونی ماں شلا جیونی ماں لکھتے ہزار سال جیون وہ شلا جیون وہ لکھتے ہزار سال جیون وہ شلا جیون جیونی ماں بے شلا جیون لکھتے ہزار سال جیون شالا جیون شالا جیون چلو چلو سبحان اللہ مولایا صلی وسلم دائما ابدا یا حبیبی کا خیر کر کے کل علم مولایا صلی وسلم دائما ابدا یا حبیبی کا خیر کر کے کل علم محمد سید کونین واسد علیہ محمد سید کونین واسد علیہ ملپری تیرے نور بیوامن آجامی مولایا صلی وسلم دائما ابدا یا حبیبی کا خیر کر کے کل علم محمد سید کونین واسد علیہ ملپری نور بیوامن آجامی مولایا صلی وسلم دائما ابدا یا حبیبی کا خیر کر کے کل علم مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام وہ ہمارے نبی ہم ہیں ان کے امتی وہ ہمارے نبی ہم ہیں ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جی سہانی گھڑی چمکا جی سہانی گھڑی چمکا مفضل مفروض پلا خوشنا مصطفیٰ چاندے رنگا پلا شمع مزنی ہدایت پیدا
محمد ہم ہیں ان کے تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام اللہ کے پیارے لاڈلے رسول ہم سب کا جانا سلام قبول الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ یا سیدی یا نور اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ کریم تمہیں سے حاضر قبول فرماوے یا اللہ جو ہم نے کلام پر کتنے سارے مسجدات میں سے خاموشی اور آمین پڑھیے ساری دی دعا مگی خاموشی دی پسی وقت آمین کی تیرے پر میں دعا مگی بسم اللہ الرحمن الرحیم یا اللہ جو ہم نے کلام پر پڑھا ہے جس محفل میں پڑھا گیا ہے یا اللہ تمہارے رات اعتمام کرتے گئے جو ذکر اللہ ذکر مصطفیٰ کرتے گئے یا اللہ اس سب ثواب رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے اوپر ان کے کفل تمام انبیاء کرام صحابہ کرام ازواج محترمات اہل بیت علیہ کرام مومنات کے روح کو فقر حدیث پر پیش کیتے یا اللہ آپ نے بارگاہ میں قبول فرما سب کو پہلے جو دعا مگنی ہے ان لوگوں واسطے مگنی ہے جڑے کئی وقت سلاد زاد چاول والے لوگ ہیں جنہاں دے بچے لوگ مار دے والے ٹائم بڑی بلا چلے گا اللہ کریم انہیں کو صبر جمیل عطا فرمائے اور یہ دنیا کو چھوڑنے والے کو اللہ تعالیٰ انہیں درجات بلند فرماوے انہیں دی آخرت شان بناوے انہیں درجات بلند فرما کرے انہیں دی قبر منور فرماوے قبر جنت باد بناوے حضور دی کچاری نصیب فرماوے انہیں مردے کو جڑے اس دنیا کو چھوڑ دے اور انہیں بیوے کو بی بی پاک فاطمہ صلی اللہ علیہ وسلم نصیب فرماوے اللہ حضور دی شفاعت نصیب فرماوے اپنے عرش عظیم دا سایہ نصیب فرماوے پر صراط جو کو اپنے دس کے سان فرمانے میزان جو تیرے نظر عطا فرماوے میرا کریم رب راضی ٹھیک ہوئے مانتے اور جو حیاتی والے زندگی والے بچ گئے شلاب دے پریشانی سلاب دے سب چامل والے لوگ گھر کہنی زر کہنی مال کہنی انہیں دے حالات اتنا تنگ تھی چکے میرا اللہ بندہ بندے دے رخ نہیں مٹا سکتا بندہ بندے دی پریشانی نہیں مٹا سکتا اللہ انہیں ساری دعان دے حق دے سب کے میرا کریم اللہ کئی دا حد خالی نہ بلامی انہیں ساری نیامین دے سب کے اللہ انہیں دی غیبان و مدد فرما بندہ بندے کو نہیں لے جا سکتا جیتی کھانے کے حقیقی نہ رہ جاوے جیتی میرے سونا کریم راگی نہ رہ جاوے بک نہیں مٹ سکتے جیتی بک مٹاون والا رب نہ مٹاوے اللہ انہیں دے بک بھی مٹا دے انہیں دے رخ بھی مٹا دے پودا پانا آن والا ہے میرا کریم اللہ انہیں دی چاپ دیواری لکھائنی اللہ انہیں زر مال سب کچھ لٹی چکے میرا رب آجرا بادشاہ دیون والا سلاب دیون والا اے وقت کو اللہ سیاست نازل فرماون والا میرا کریم اللہ انہیں تو وقت آسان کر دے میرا اللہ وقت آسان کر دے انہیں دی ہر پریشانی کو دور فرما دے میرا مولا کریم انہیں دی ہر ضرورت کو سرتا ہی پورا کر دے اللہ دی رحمت دے انہیں دی وسیع انہیں دے جھکے پورے تھی ویسے اللہ جنہیں دے اولادہ لگیا گئے اس درد دے وچ مبتلا ہے اللہ ان زخم کو صرف میرا رب تو چھٹا سکدی کوئی بندہ کوئی سجن نہیں چھٹا سکتا جیڑا زخم لے دے انہیں چھٹے دے لاون والا بھی آپ ہے زخم چھٹاون والا بھی آپ ہے میرے مولا اے میرے دل وچ جڑا حادثہ تھی گزر گئے اس ماں کو صبر جمیل عطا فرما اس بچے کی شہادت عطا فرما یا اللہ اس بچے کو جنت الفردوس سے اعلی درجہ عطا فرما کیونکہ وہ نوجوان بچہ حاضر کے دل کا ہو رہے اور نوجوان بچہ دے تو نہ چڑھ دی جوانی ہے اجر دا پہلا قدم کہنا اجر جوانی واسطے تیار ہاں میرا کریم ربا اس سونے مہینے دے صدقے بابرکت مہینے دے صدقے یہ ذکر اذکار دے صدقے آمنہ دے بال دے صدقے 1,24,000 پیغمبر دے صدقے میرے مولا یہ والدین کو صبر جمیل عطا فرما جنہ دی اولاد نہ ہاتھ سے گزر گئے بچے نوجوان اولاد گزر گئے میرے اللہ والدین زندہ ہیں اللہ انہیں زندہ حیات میں صبر جمیل عطا فرما میرے مولا جو بیزار ہیں انتظار برکت عطا فرما بے گھر کی گھر عطا فرما بے اولاد نصیب بے اولاد فرما بے رزق حلال کی برکت عطا فرما اے اللہ جو بچے یتیم ہیں ان کا رکھوالا تو خود آپ ہی انہیں دی چنگی تربیت پانچ وقت نمازی فرما بیدار عاشق رسول بنا چکے اللہ انہیں دی تربیت کرنے والے نہیں رہے میرے مولا
جو والدین ہے سب نیک تربیت کرنے والے میں شمار کر دے، جو ساری اولاد کو فرما بردار میں شمار کر دے، اللہ سچا پکا مسلمان بنا دے، اللہ اپنا قرب نصیب فرما، آقا دا عشق نصیب فرما، حضور محمد صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرنے والا بنا، حدیث مبارک سے عمل کرنے والا بنا میرا مولا، میرا کریم اللہ ذکر اسکار اور زندگی گزرتی رہے، میرا ذکر ہوئے قبر دا فکر ہوئے میرا مولا، اللہ ساری حق دعا مگی جائز کو قبول فرما، جو سارے حق دنیا دیتے سارے واسطے جو نفرمت ہوئے اللہ وہ سارے دنیا قبول فرما، جو رزق حلال عطا فرماوے اللہ کو حلال کر کے کھانا دی توفیق عطا فرما، اللہ سیاں حق سچ علامت دی توفیق عطا فرما، چوری کو بچا، چغل خوری کو بچا، کون خیر کو بچا، اے میرا اللہ حسد موت کو بچا، سارے بچوں میں برکت فرما، صحت برکت عطا فرما، نیک عمل دی برکت عطا فرما، پن وقت نمازی اور پابند نمازی بنا دے میرا اللہ، قرآن تے نماز دی محبت نصیب فرما، اصحاب تے کہے پردہ نصیب فرما، اے میرا مولا دی بڑائی اٹھی کھڑی ہے، عورت نہ شادی کر سکتی ہے، مرد نہ کر سکتے، میرا اللہ فطرت کو محفوظ فرما، سارے بچے بھی تیری پڑھتے، تیری مخلوق ہے، تیرے محبوب دی امت ہے میرا مولا، یا اللہ سر کے رسول اللہ دے ایسا پناہ مانگتے ہیں، بے شک سارے گناہ سے ٹھیک ہے، ایسا گناہ وچ مبتلا تھی گئے، اللہ سارے جرم گناہ دیکھ، سارے گناہ گناہ دیکھ، سارے امان گناہ دیکھ، دیکھنی آمنہ دلال دیکھ، ایسا حضور دی امت ہے، اللہ کا قیامت اللہ جیسا شکر کی قیاموں، میرا کریم اللہ سب کو مرد کو پہلے سچی توبہ کرنے والا بنا، سب کو مرد کو پہلے اللہ سب کو قبر کی آرے کرنے والا بنا، میرا کریم اللہ سب کو راحت اللہ کھڑا کر دے جرہ راہ سدھا ہوتا ہے دروازے بنا، اللہ ساری زمین کو جگوارے میرا مولا، اور لازری نماز پڑھا دو سب کو آدھی کر دے جرہ راہ دے طریقے دے دروازہ، تیری مغلوب سجدے میں ہوگی تو رب میرا رب کو اپنی رحمت رسے نہ کھڑاوے، جیری تحجد والی نماز اللہ سب کو تحجی بنا دے میرا مولا، سب کو نمازی بنا دے، سب کو حاجت غازی بنا دے میرا کریم میرا باپ شیر عمل تو خوشتی نہیں، اللہ سب کو عمل کر دی توفیق عطا فرما، جو کسی نے بچے نشے دے عادی نہ اللہ نشے دی مرض کو محفوظ فرما، کوئی چوری کرے نا اللہ نے چوری کو ہتھے کو روک دے، ہتھے کو حق سچ کمانے والی طاقت عطا فرما دے، میرا مولا کریم جو زنا کرے نا انہیں کو اپنے بیوی نال محبت عطا فرما دے، میرا کریم اللہ میرا رحیم اللہ، میرا مولا کریم جتنا میرے ذہن دل چل میں تیری بارگاہ دے اندر بھیک مانگیے سمجھ دے چھوڑیا بات کر دے، جو میں نہیں مانگ سکی میرے محمد عربی نے تو اور کو جو مانگے جو اسے نہیں مانگ سکتے وہ قیدے واسطے مانگے، اپنے بیڑے واسطے نہیں مانگیا، میرا کریم اللہ اپنے امت واسطے مانگے، اللہ سب کچھ ملتا پہ دنیا دی ہر شے ملتی پی پر آخرت کماون والی آخرت بناون والا سب کو ہر عمل کر دی توفیق عطا فرما، جو میرا مٹھا محبوب رجب والی رات میرا کریم ربا میرا 90,000 کلام دے وچ ساری امت دی طاعت دی رہی میرا مولا، اللہ سارے جڑے سارے حق جل میرے سونے نبی دا منگیا تو انہیں قبول فرما، سارا سینہ نور فرما، اللہ سب ثابت کر رکھ سب ثابت ایمان رکھ میرا مولا، اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، یا اللہ جب وقت اخیر ہوئے سامنے چہرہ سراج منیر ہوئے، تیرا بچہ کو تیاری ہوئے، کلمہ زبان تے جاری ہوئے، اللہ میں ڈامت برداتا ڈامت کہنے مارے مرسیمت، اے امید میں کو بیٹھ ہوئے دی دوزخ مور نہ سرسان، جیری میری تے کملی والا ہوں میری تے چرسان، جس ملے بیٹھے پسی میں کلمہ حضور دے پڑسان، مل کے پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ، صلو علی الحبیب صلو علی الحبیب صلو علی الحبیب، سارے کو کروڑا مبارکہ ہو، اللہ پر ساری حاضر قبول فرماوے، پڑھنا سننا قبول فرماوے، لا الہ الا محمد خیر مارا خیر جیو کا اللہ راضی اللہ راضی سونا مدینہ اللہ راضی خیر مارا خیر مارا اللہ کرے سبحان اللہ ماشاء اللہ بہتر سارا سلا عبادت دے دیا میرے بنے کئی گلی کامل کرو کچھ منٹ کچھ گھڑی کامل بے یا عبادت کرو بھی بس کرو حضرت مولانا اشرف رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا
من اراد ان يجلس مع الله فلا يجلس معه تصفقون مع الصادقين جڑا شخص یہ چاہے کہ میں کل قیامت علی بیمار اللہ پاک کے قریب پانا اللہ پاک کے نال پانا تو اسے چاہیے کہ نیک دلال کہ ولی کامل کے نال اللہ پاک دے عبادت گاہ کے نال بہانے سبحان اللہ کئی ولی کامل کے نال ہومن یہ سمجھو کہ اللہ پاک کے نال بہانے میرے بھائی اللہ تعالیٰ دے محبوب مخلص بن جائے اللہ تعالیٰ دے کوئی وزیرہ بن جائے میرے بڑی در میں اللہ تعالیٰ نے شیطان کی علم کو اپنے جبار پر مضبوط کر کے نکالیا ہے تو شیطان نے اپنی لچاری کا ذکر کیا ہے ان کی لچاری یہ ہے کہ اے اللہ پاک میں تیرے تمام بندیوں کو گمراہ کرتا میں تیری تمام بندیوں کو گمراہ کرتا لیکن الا عبادتک منهم المخلصین ان کی طرف تیرے کو مخلص بندے جنہیں تو میرا دباؤ نہ کر سکتے جنہیں تو میں مردود نہ کر سکتا میرے میرے شیطان کی ہر وقت یہ کوشش ہوتی ہے کہ وہ کہیں نہ کہیں طریقے نال انسان کو گمراہ کرے اور راہ والوں کو ٹکرا دے یہ بات سے اللہ پاک نے شیطان کو بچڑ کیتے شیطان کی گمراہی سے بچڑ کیتے اللہ پاک نے ارشاد فرمایا کون مع الصادقین سچے دلال یعنی انہیں سنت چاہیے انہیں سنت چاہیے انہیں دی سنگت چاہنے اللہ انہیں ہاتھ چھاتا پر پارنا انہیں دنال کو شیطان کی گمراہی کو بچ رسو شیطان کے محبوب فریب کو بچ رسو میرے بڑے اور دوسرا ایک انہیں دی سنگت اختیار کر دنو انہیں دی سنگت اختیار کر دنو انہیں دی سنگت ذریعہ نجات دے انہیں دی سنگت ایسا عمر نال ایسا اللہ پاک کی بخشش و رحمت اقتدار بڑھے سبحان اللہ میرے بھائی انہیں سمجھو کہ اساں اگر انہیں دی سنگت چاہ گئے سے انہیں دی سنگت چاہ گئے سے اللہ پاک سب معافی عطا فرمائے سے سبحان اللہ اساں دوسروں کے محبت سنگت کینے آتی سکتی ہے میرے بھائی اللہ پاک نے بڑے احساس و انداز دلالت صحابہ کیا کہ خطے کا ذکر کیتے قرآن مجید ہے قرآن مجید ہے صحابہ کیا کہ خطے کا ذکر کیتے جب ولیاں دنال محبت تھی سبحان اللہ جب ولی کامل دنال محبت تھی ارشاد باری تعالی وکرم جس کی ذریعہ بالواضح میرے بھائی ہے کتے کو ولی نال محبت تھی گئی اللہ پاک نے ان کا ذکر قرآن مجید ہے سبحان اللہ میرے بھائی او تو کتا ہے او ولی کامل محبت تھی جو ان کا ذکر قرآن مجید فرقان حمید چاہیے میرے بھائی اساں کے اشرف المخلوق سے اساں تے اللہ پاک کے اشرف المخلوق سے اگر ساتھ اللہ تک نیک بندے نال محبت تھی گئی تو میرے بھائی سب اللہ پاک جنت عطا فرمائے سبحان اللہ ارشاد نبی المداو من ابقا جب جنت نال محبت تھی گئی کل قیامت علی بیمار ہونے نال سبحان اللہ میرے بھیڑی اللہ تعالیٰ نے برگزیدہ نیک مخلص بندے انہیں دی محفل سے پاؤمر نال انہیں دی قریب پاؤمر نال انہیں دی صحبت و سنگت چامر نال اس اللہ پاک دی بخشش دے حقدار بڑھنے دے اس اللہ پاک دی رحمت و بخشش دے حقدار بڑھنے دے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ پاک دے فرشتے زمین و آسمان تے چکر لیندے اور ذکر الہی ذکر مصطفیٰ دی محفل کو تلاش کرندے جے ذکر الہی ذکر مصطفیٰ دی محفل کو لے لیندے تو فرشتے عرض کرندے المداو حاجت پر ادھر آؤ یہاں ذکر الہی کی محفل ہے یعنی جس محفل کو تم تلاش کر رہے ہو وہ اس جگہ شروع ہے کہ میرے بھائی یہ جگہ اتنا فرشتے جمع کیے ہیں کہ زمین و آسمان تک کی محفل کو گھیر گئے جب میں ذکر الہی کی محفل ختم تھی میں دیے تو فرشتے بلاش کے اندر اللہ پاک فرماتے اے میرے فرشتوں میرے بندے کیا دے فرشتے عرض کرتے ہیں اللہ پاک یسجدونک ویعبدونک ویحمدونک اے اللہ پاک اور تیری پاکی بیان کریں تیری بزرگی بیان کریں تیری تعریف کریں اللہ پاک فرماتے ہیں کیا میرے بندے میں بیٹھے ہیں فرشتے عرض کرتے ہیں اللہ پاک سب تیری قسم میں تک نہیں دیکھا اللہ پاک فرماتے ہیں اگر میں کو دیکھ لینے کا کیا حال ہوگا تو فرشتے عرض کرتے ہیں اللہ پاک اگر پاک دیکھ لے تو بہت زیادہ عبادت کریں دے بہت
بہت زیادہ عبادت کریں دے تاکہ ایسا کل کو جنت اچمن اور اللہ تعالیٰ کا دیدار کرو. سبحان اللہ. کل کو جنت اچمن کے اللہ پاک میں رسول کا دیدار کرو. سبحان اللہ. میرے بھائی بلاتا پاک سے مدن کیا میرے بندے میرے بھائی کیا مانگتے ہیں؟ فرشتے عرض کرنے کو اے اللہ پاک اوپر اوپر جنت مدن. سبحان اللہ. فرشتے عرض کرنے اے اللہ پاک میرے بندے پر اوپر جنت مدن. کہ اللہ پاک میں نے کیا نجات رکھی ہے؟ فرشتے مال عرض کرنے اے اللہ پاک سب تیری قسم خدا دی قسم ان جنت نہیں رکھی. اللہ پاک فرماتے ہیں اگر جنت دیکھ لیے دینے کا کیا حال ہوگا؟ فرشتے عرض کرنے اے اللہ پاک اگر یہ جنت دیکھ لیے تو بہت زیادہ خواہش کر دے. جنت کو دیکھ کر بہت زیادہ خواہش کر دے. تو میرے بھائی اللہ پاک بلا کر میرے کیا میرے بندے کی چیز کو لو معافی مانگن کی چیز کا نجات مانگن استغفار کرے دے. تو فرشتے عرض کرنے اے اللہ پاک دوزخ کو لو اور دوزخ کو لو کا نام اگر اللہ پاک میں نے کیا انہیں دوزخ دیکھی ہے. فرشتے عرض کرنے خدا دی قسم میں دوزخ نہیں دیکھی. اے اللہ پاک سب کو بڑی قسم ہے دوزخ نہیں دیکھی. اللہ پاک فرمایا میرے دوزخ دیکھ لینے کا کیا حال ہوگا؟ میرے بڑے فرشتے عرض کرتے ہیں اے اللہ پاک اگر دوزخ دیکھ لیے بہت زیادہ ڈرتے بہت زیادہ عبادت کریں دے تاکہ سرکار قیامت میں تمہاری سرخرو تھی وہ جنت چنے دوزخ نہ منو. میرے میری بہت زیادہ اللہ فرشتے عرض کرنے اللہ پاک تیرے بندے بہت زیادہ دوزخ پریاس پر خار کرے تھے. تو میرے میری رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے ارشاد فرمایا فرشتے کو کہ میں تو گواہ کرے گا میں انہیں بندے بھر قیامت علیہ بھی بخش کرتے. سبحان اللہ. میں کالی نبی قیامت علیہ روز تک بخش کرتے. کہ بلند میرے بڑی رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتے بلاس کرتے ہیں اللہ پاک ان محفل انہیں بندے دے علاوہ کچھ میری بندے ہیں بیٹھیاں جڑے محبت نال نہ بیٹھن عشق نال نہ بیٹھن اپنی حاجت پر توڑ رہے بیٹھن. فرشتے عرض کرتے ہیں اپنی حاجت پر توڑ رہے بیٹھن. اللہ پاک ہمیں فرماتے ہیں اے فرشتوں او ایسی محفل جائے بیٹھن جنہیں جہان نشین بد بخت نہیں تھی سکتے. او ایسی محفل جائے بیٹھن ایسی صحبت جائے بیٹھن ایسی سنگت جائے بیٹھن ہمیں جلاس اولا یک جلسہ او ایسی محفل جائے بیٹھن جنہیں جہان نشین بد بخت نہیں تھی سکتے. میرے بیچ میں پہلے بھی عرض کیتے کہ اگر عام دن اس پر خاص نام تھی میں عام بھی خاص بڑھیں تو یہ بھی محفل جائے بیٹھے جنہیں جہان نشین بد بخت کہنا لجپالا دے لڑ لگیاں سری ڈولی بھول پئیے. لجپالا دے لڑ لگیاں سری ڈولی بھول پئیے. سبحان اللہ سبحان اللہ. محفل ڈاڑی سجی پئی ہے عشق حضور اچ رنجی پئی ہے. محفل ڈاڑی سجی پئی ہے عشق حضور اچ رنجی پئی ہے. تونے جتنا گناہگار ہے پر دے راما جو ہے جڑ کے جی پئی ہے. اور میرے بچے نے بہت خوبصورت انداز دے اندر یہ بیان کیتے وجدانہ بیان کیتے. اللہ پاک سارے کو اس وجد چاہاں دی توفیق عطا فرماوے. کان نال نہیں من نال سن دی توفیق عطا فرماوے. کان ہر بندے دے کفار دے بھی سندر مشرک دے بھی سندر کان ہر بندے کو مگر من دی گال نصیب نہ ہوندی. اللہ پاک سا کو من دی گانے من میں سوچ من سائت کرنے توفیق عطا فرماوے. یہ گالوں کے بچی فرمائے کہ محفل میں نیکوکار دی بے شک مگر حضور دی محفل ہوئے کندڑے مدڑے بھی تو آوے نا اس محفل دے اندر تو میرے رب العالمین اعلان کر دیتے ایتھا گندا نہیں آ سکتا ایتھا مارد نہیں آ سکتا. یہ چنگے بھی محفل تھا چنگا میں آ سکتے. یہ جھیڑے آ بیٹھے میں چنگے سونے بندے آ بیٹھے مقدرت نصیبے والے لوگ آ بیٹھے. ہر بندے کا کام نہیں کتنا کانڈے بچی بھیڑ مر دھی رہتے ہو سن فلا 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 تو سا آ بنو یہ دے جو چاند آ بیٹھے چاند نہیں آئے. جنہیں کو رب بھجوائی سڑوائی بیٹھے آ گئے. جنہیں کو نہیں چورا تو دیتی انہیں دے کان سنے کانڈا انہیں دا من سنے ہوئے تھی لبھے.
اے تو سان نصیب لائے بیٹھے رہے تو آمگو اللہ پاکی ہو جیا محفلہ روز دیا تا فرماوے روز دیا جی جو محفلہ دیا چلی ہی گزر بنے یہ لہے بھی بنے تین چڑھ بھی بنے ذکر مصطفیٰ نے زندگی دی ابتدا ہوئے ذکر مصطفیٰ نے زندگی دی انتہا ہوئے سبحان اللہ محفل ڈاڑی سجی پئیے عشق حضور جلدی پئیے نامے جے جتے گناہگار ہے پر رب دی رحمت کے ساتھ کجی پئیے آسینے دے وچ سرور میں دے آسینے دے وچ سرور میں دے ختم کی ادا غرور میں دے نبی دی محفل جیڑا آوے مدینے دیکھو ضرور کہ طائبہ شہر پہ گلیاں چمن تے سونیاں کلیاں چمن جبرائیل تے صدرہ اللہ تے یادے میرے محمد تے قدمہ دیا کلیاں چمن سبحان اللہ ملتے پڑھئے چا اللہم صلی اللہ اللہم صلی اللہ محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کیونکہ میرا ماں دیا بڑی جیڑا بندہ حضور کا ذکر کرے میرے پاک نبی تے درود پڑھے تے بھیجے اللہ کریم فرمے دے آج کے درود پڑھنے والے واسطے روز نے گناہ نہ لکھنا اس گناہگار دے گناہ نہ لکھی تو اللہ کیوں نہ لکھوں حکم تیرا بدائے اللہ فرمے دے سنیو کہیں میرے محمد درود پڑھنے والا ہائی اے نبی پاک درود دی برکت ہے گناہ کی تنی لکھے گئے کی تنی حساب نے وجدہ جمعہ تے درود پاک دی تصویر پڑھ کرے میرے محمد کریم تے تیرا بھیجن ہوئے اللہ فرمے دے آمن والے جمعے تک تیرے گناہ بھی مٹے ساتھ درجنی بلند کرے سوئے سبحان اللہ کل قیامت روز سے کہیں چھوڑے کون چھوڑے والا جتا ماں نہ ہو سی جتا بہن نہ ہو سی تو بھرا نہ ہو سی میں تو کون رہے انہیں آمنا دلانا رہے وہ آج بھی پھکاروں کل بھی پھکاروں کیونکہ بی بیا کوئی پکڑنا کرنی نفس و نفسی دانا مولے ایسا نفس و نفسی دے عالم نبی بھی نفس و نفسی دے عالم چوزر مگر شاید نبی ہوئے آپ کچھ سبحان اللہ بی بی زہرہ دا بابا بی بی زہرہ دا بابا سادی مدار معاوی میرے وکے تمہر دے سونا اونچا دکھوئی بی بی زہرہ دا بابا بی بی زہرہ دا بابا سادی مدار معاوی میرے مریت مرن دے سونا موچا دکھوئی میرے مکتو مرن دے سونا موچا دکھوئی ملکے دسو میں تو جے وقت مرن دے منہ حضور کا دے کے اکھی نٹی جنگی اللہ دا الہ نے کھلا الہ نے جیڑے رنگ چ موت اسی ہوں رنگ وچ حیات جیڑے رنگ شراب تو نشے چ مر گئے نا وہ شراب دی حالت چ کوئی گچے چ پھندا سٹ کے مر گئے وہ پھندے نہ اٹھسی کوئی زہر آلود پی کے مر گئے وہ زہر آلود تقریر دے ہے نا کئی پانی سمندر چھلاک مار کے خودکشی کر گئے تو وہ پانی دے تیر در لگے کھسی ایمان والیاں جڑی حالت موت آ گئی اس حالت میں جگایا ویسی وہ کیا خوب رکھی اس جے حضور کا دیدار کیتا ہوئے جے سونے محمد جلوہ دیتا ہوئے سبحان اللہ اللہ ہماری عمل پہ اللہ ہماری عمل پہ میٹھا مرنی پیارا تیری ذات تساکو ماہی صرف سہارا تیری ذات تساکو تیری ذات تساکو ماہی صرف سہارا دے سانا ستاوی دے سانا ستاوی آمی آچھوانی دے سانا ستاوی
আমি চুনারি মেলে वक्त मरद सोना मुझा दिखाई मेले वक्त मरद सोना मुझा दिखाई मेले वक्त मरद सोना मुझा दिखाई औसत जनाते जिंदगी तो बात क्या क्या चल रहा है औसत जनाते सदके जोड़ी अली दी तेरा पानी कबर सदके जोड़ी अली दी सदके जोड़ी अली दी तेरा पानी कबर सारे बारी अंधारे सारे बारी लगाए सारे सारे को हटानी सारे बारी लगाए सारे सारे को हटानी मेले वक्त मरद सोना मुझा दिखाए और मेले वक्त मरद सोना मुझा दिखाए हौसले बच्चों में नफसी माही होशी नफसूल नफरी माही रोज़े हशर को केड़ा मुँह निकले सोने नबी अकबर को केड़ा मुँह निकले सोने नबी अकबर को काले कमली दे अंदरी काले कमली दे अंदरी सको आमी आलुकानी सुभान अल्लाह मेरी गाय चस हमें नाल दे मस्ते हम से ऊंचे बादल पर सुभान अल्लाह आपको कितनी महफिल कितना रोज पर्दे आपको तो सुभान अल्लाह हां और सीमा फशवा में नफसी माही मंदे लिखी न ते चंगे नहीं लिखी जे ज़बान अलावे चुगल खोरी लिखी जवे दिए सीना जोरी लिखी जवे दिए चुगलेर दी चुगले लिखी दिए आओ खोपी बा जे नबी दे जिक्र च मारे पढ़े सुभान अल्लाह इबन लिखी सी पलड़े तले की ज़बान ते हौला मिजान पे बारी पलड़े तले की कल मैदान कर कयामत के रोज लिखी हशर दे मैदान च देखी कि रब ने पुकार की थी अल्लाह दे हजूर च तुम दरबार च पहुंचे मल देखी सुभान अल्लाह दे दर्जे देखी इदे वसन देखी सारी जिंदगी दी कमाई एक पासे सुभान अल्लाह रही है हां सिर्फ में नफसी नहीं रोज़े हशर को केड़ा मुँह निकले सोने नबी अकबर को काले कमली दे अंदरी काले कमली दे अंदरी सको आमी आलुकानी मेले वक्त मरद सोना मुझा दिखाए मेले वक्त मरद सोना मुझा दिखाए बेबी ज़हरा दबादा दो पाक सुभान अल्लाह सुभान अल्लाह शान मदीने वाले दा शान मदीने वाले दा कौन मदीने वाले दी कुर्बान कुर्बान मदीने वाले दा सुभान अल्लाह सुभान अल्लाह शान मदीने वाले दा हे तुम अल्लाह दी जात बदी जेदे कबूदे विच मेरी जाने तारीफी अपनी लिखण किते मैं कुली ता कलम चले उदी कुदरत दे किते हाथ दे बेदायत कल्बी थी हैराने ओ गुलशन मालिक है
सबदा जड़ा राज़िक तेरे रहमाने सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह यकीन में जो कबूल थी हे कबूल थी जो मगीज दुआ तेरे शार देती हो हे यकीन में जो कबूल थी जो मगीज दुआ तेरे शार देती मैं कुनाल तेरे तेरे इश्क इजा मन थी मैं फना तेरे शार देती इतना जीवन लगी मैं कुनौड़ नहीं इतना सुखदा सा तेरे शार देती एक गुलशन दी है यारिया मिले कबर दी जा तेरे शार देती वो तेरे शार देती तेरे शार देती तेरे शार मैं दिल रोवे सोचा वल वल बै के एक लाज़ावी बिया जुर्कुदी जंग मकबे सी गम सह के होन कदम चकर सोड़ा कोले सद में दुआ मगदी ये दे के ओ मेरा दीदा सोना मत गिने ये रोज दहन जू बहे ये रोज दहन जू बहे के सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह शान मदीने वाले दावा शान मदीने वाले जेना बदकारा को गल लेसी वो जेना बदकारा को गल ले दे सोना दे गम खार मदीने मन तो अपने दर्द दा मन कर इज़हार मदीने विच जेड़ा देखे दोदा भुलवे दे गुलिश दे दार मदीने विच गुलशन के पखी तुम दे जेड़ा बने बीमार जेड़ा बने बीमार मदीने विच जेड़ा बने बीमार और फरमाया सट सजन में तू कर पासा दे सट सजन में तू कर पासा दे सुन मेरा हाल में मुझिया बर्दाश्त कई दिन नहीं थी मैं को गाल मुझी ओ तेरे देखन कूनत सिक दिया ओ दर दर साल मैं जिया मैं को गल कोई सोना लेंदा नहीं ता तू चागल मैं मुझी सुभान अल्लाह सुभान अल्लाह उस दुख दे मारे लोग ही से सुन सादी सदा सद कहीं सार को मिला है हर मतलब दा कर सकते क्या सदा कोई करे सक मिले है हर कोई मतलब दा कर सकते क्या सदा कोई करे साडा गुलशन सोने दी रात सदा सोने दी रात सदा कोई करे सुभान अल्लाह तेरा सोहना नाम मोहम्मद मैं तेरे याद तेरा सोहना नाम मोहम्मद मैं तेरे याद शाम सवेर चुमा जाली तक तेरे रोजे दी नमती दाई सनु फिर चुमा बन सड़ सड़ मुन के थी काले तम ठर ठर के हाथ ढेर चुमा मेरे सामने सोना तू बैठा रे मेरा दिल याद है तेरे पैर चुमा हर बेल चुमा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह हे शान मदीने वालेदा ताने मदीने वाले दे कुरान मदीने वाले दा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह
سبحان اللہ ایک قصیدہ ترائے شعر ٹائم تھی دے زندہ اجمیر دا عنوان نبی دا سیرا ہے اجمیر دا عنوان نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے اجمیر دا عنوان نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے آ گیا سنا گیا آ گیا بی بی آ گیا سنو آ گیا بی بی آمنہ دے گھر آ گیا سنایا گیا بی بی آمنہ دے گھر مومنوں خوشیاں مناؤ آ گیا سرور آ گیا آ گیا آ گیا آ گیا او دلی ربا بی بی آمنہ دے گھر مومنوں خوشیاں مناؤ مل گیا سرور پڑھنا ہے اللہ نبی دا سیرا ہے پڑھنا ہے ہر نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے ہر جگہ سونے نبی دے گیت گاندے ہیں ہر جگہ سونے نبی دے گیت گاندے ہیں جو ملے محبوب دا صدقہ پکھانے جو ملے محبوب دا صدقہ پکھانے ہیں ہاں سنیا دی پہچان نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہر دم فریدا دے صدا روزے یا نبی ہر دم فریدا دے صدا روزے یا نبی مرضی پڑھا لاتا اٹھا دل دی یا مرضی ہر دم فریدا دے صدا روزے یا نبی مرضی پڑھا لاتا اٹھا دل دی یا مرضی بخشش دا ساما نبی دا سیرا ہے بخشش دا ساما نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے مولا دا قرآن نبی دا سیرا ہے آج میرا عنوان نبی دا سیرا ہے قصیدہ یہ سنا کے تے ختم شریف پڑھ دی پڑھیں تے اذان دا ٹائم آ گئے اذان دا احترام کرنا ضروری ہے تے نماز دا بھی احترام ضروری ہے تاکہ نمازی نماز کو فارغ کی وجہ ول ذکر مصطفیٰ پہلے ذکر خدا ول ذکر مصطفیٰ سبحان اللہ میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل میں محبوب قدم جمال دے او میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل قدم جمال دے کونین تو بچ ایجاب سی کونین تو بچ ایجاب سی زردی دانی دیا میں چاہدا
میں چاہتا بچ کربلا اپنے قدم جمانے کونین کو بعد ایجاب سی کونین کو بعد ایجاب سی دادی گاوی گویا ورد میری بات سمجھ لو میری یہ بات یا تو چاہتا سو سبحان اللہ پڑھ کے ٹھیک ہے ہمیں ٹھیک سبحان اللہ ہر روٹی والا گھر والی کھوائے رجائے ذرا یہ سبحان اللہ کو سبحان اللہ مینوں ایسے گل دا کوئی غم نہیں دشمن دی فوج ڈھیر او مینوں ایسے گل دا کوئی غم نہیں دشمن دی فوج ڈھیر او میرے نال یہ جے غازی میرے نال یہ جے غازی پی گئے وچ قید دے شہر پی گئے وچ قید دے شہر حل ریسن اے فوجا حل ریسن شیروں کو حق تلاور دے میں چاہتا بچ کربلا میں اپنے قدم جماور لے او میرے تو بد ایجاب سی دادی گاوی تیار دے میں چاہتا بچ کربلا میں اپنے قدم جماور لے مینوں پانی دی پرواہ نہیں مینوں پانی دی پرواہ نہیں کیوں صبر دا سبق پڑھایا مجھے لب چوسم سرور دے مجھے لب چوسم سرور دے ماں زہرا کھیر پلایا ماں زہرا کھیر پلایا شامیہ کو من ریسا شامیہ کو من ریسا اس کھیر نے اثر دکھاور دے اس کھیر نے اثر دکھاور دے میں چاہتا وچ کربلا مینوں اپنے قدم جماور دے اڈو اکبر ورگا چاندنی اڈو اکبر ورگا چاندنی اڈو اکبر دا فرمانے اڈو اکبر ورگا چاندنی اڈو اکبر دا فرمانے ایسی اکبر کو نہیں نبھدی ایسی اکبر کو نہیں نبھدی جے اکبر کی تعداد جے اکبر کی تعداد ایسی اکبر دے صدقے ایسی اکبر دے صدقے اسی اکبر کو مرواور دے میں چاہتا بچ کربلا میں اپنے قدم جماور لے کونین کو بعد ایجاب سی دادی گاوی تیار دے میں چاہتا بچ کربلا میں اپنے قدم جماور لے آخری کلام پہ پڑھ دے سلام کو تھکاوٹ نہیں ہے یا رسول اللہ یا حبیب اللہ میرا اپنا لکھا ہے کلام لے کا سنا لیں سچ پچ پاپی مدینے دیا جڑ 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 دل نام دیا سچ پچ پاپی مدینے دیا سچ پچ پاپی مدینے دیا جڑ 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 دل نام دیا جڑ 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 دل نام دیا میرا اللہ جو سجاوے ہونے نام دیا اللہ میرا جوڑ چ سن سن ساگے
سارے جل سنوڑی مدینے والی باغے مدینے والی باغے کل میں چہار پھلا دپنیا سارے پیر جل پن نالنے دیا حضرت میری گل وچ سارے لگا پن دیدا کی بتیارے کسو دی تیاری ہی سے کہندیا سارے پیر جل تھام نال دیا سارے پیر جل تھام نال دیا اللہ میرے جوڑے سن سن ساگے سارے جل سن سارے جڑ سن مدینے والی باغ مدینے والی باغ مدینے والی باغ گل وچ ہار پھل دے پے دیا جڑ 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 دے نال دیا نسیم دے دل دی دیا اے دوے تھی رب راضی تے راضی ہوئی ماں میری راضی ہوئی ماں میری راضی ہوئی ماں وانے کے مدینے وچ جھگی پنیا انہیں پیا جلا تام لال لگیا سچ پوچھو پاپی مدینے گدیا سارے پیا جلا تام لال لگیا سبحان اللہ اللہ دے نال کو خوشحال رکھے نال رکھے خوشحال رکھے ہاں نال رکھے خوشحال رکھے ماں خوشحال طاقت کی دے جڑا بھی سکھی ہو سے جڑا اولاد سکھی ہو سے ہاں ماں ہاں دے نال ہونے صدا رہا ہو سبحان اللہ جیون ماں شلا جیونی ماں جیونی ماں شلا جیونی ماں لکھ دے ہزارہ سال جیون وہ شلا جیونی وہ لکھ دے ہزارہ سال جیون ماں وہ شلا جیونی جیونی ماں بے شلا جیونی لکھ دے ہزارہ سال جیون شالا جیون شالا جیون چلو چلو سبحان اللہ مولاي صلي وسلم دائما ابدا يا حبيبي خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما ابدا يا حبيبي خير الخلق كلهم محمد سيد الكونين وصلى عليه محمد سيد الكونين وصلى عليه والفريق بين نور ومن عظام مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريق بين نور ومن عظام مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مصطفى جان رحمت لاکھوں سلام شمائے بز میں ہدایت پہ لاکھوں سلام وہ ہمارے نبی ہم ہیں ان کے امتی وہ ہمارے نبی ہم ہیں ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام شمائے بز میں ہدایت پہ لاکھوں سلام
جی سہانی گھڑی چمکا جی سہانی گھڑی چمکاتے باقا چاند سگل افروز پلا خوشنا مصطفیٰ چاند رنگات پلا شمع مزنی ہدایت تیرا حوصلہ ہو ہمارے نبی وہ ہمارے نبی ہم ہیں ان کے امتی وہ ہمارے نبی ہم ہیں ان کے امتی تیری قسمت پلا سلام مصطفیٰ جانے نبوت پلا سلام اللہ کے پیارے لاڈلے رسول ہم سب کا جانا سلام قبول السلام والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ یا سیدی یا نور اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ کریم سے حاضر قبول فرمائے یا اللہ جو ہم نے کلام پر کتنے سارے مجدوات میں سے خاموشی اور آمین پڑھیے ساری دعا مجھے خاموشی دی پڑھیے آمین کی تیرے پر میں دعا مجھے بسم اللہ الرحمن الرحیم یا اللہ جو ہم نے کلام پر پڑھا ہے جس محفل میں پڑھا گیا ہے یا اللہ تمہارے رات اعتمام کرتے گئے جو ذکر اللہ ذکر مصطفیٰ کرتے گئے یا اللہ اس سب ثواب رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے اوپر ان کے تو پل تمام انبیاء کرام صحابہ کرام ازواج محترمات اہل بیت علیہ کرام و مومنات کی روح کو فقر حدیث پر پیش کیتے یا اللہ اپنے بارگاہ میں قبول فرما سب کو پہلے جو دعا مگنی ہے انہیں لوگوں واسطے مگنی ہے جڑے کئی وقت سلام دے ذات چاول والے لوگ ہیں جنہاں دے بچے لوگ مارے دل والے ٹائم گھڑی بلا چلے گا اللہ کریم انہیں کو صبر جمیل عطا فرمائے اور یہ دنیا کو چھوڑنے والے کو اللہ تعالیٰ انہیں درجات بلند فرمائے انہیں دی آخرت شان بناوے انہیں درجات بلند فرما کرے انہیں دی قبر منور فرماوے قبر جنت باغ بناوے لے حضور دی کچاری نصیب فرماوے انہیں مردے کو جڑے سنی کو چھوڑ گئے اور انہیں بیوے کو بی بی پاک فاطمہ صلی اللہ علیہ وسلم نصیب فرماوے اللہ حضور دی شفاعت نصیب فرمائے اپنے عرش عظیم کا سایہ نصیب فرمائے پر صراط جو کو اپنے دست کے سان فرمانے رہے میزان جو تیرے نظر عطا فرماوے میرا کریم رب راضی ٹھیک ہوئے مانتے اور جو حیاتی والے زندگی والے بچ گئے سلاب دے پریشانی سلاب دے زیادہ چامل والے لوگ گھر کہنی زر کہنی مال کہنی انہیں دے حالات اتنا تنگ تھی چکے میں اللہ بندہ بندے دے رخ نہیں مٹا سکتا بندہ بندے دی پریشانی نہیں مٹا سکتا اللہ انہیں ساری دعان دے حق دے سب کے بلا کریم اللہ کئی دا حد خالی نہ بلامی انہیں ساری نیامین دے سب کے اللہ انہیں دی غیبان مدد فرما بندہ بندے کو نہیں لے جا سکتا جیتی کھانے کے حقیقی نہ جاوے جیتی میرے سونا کریم رب نہ جاوے بک نہیں بیٹھ سکتے جیتی بک مٹاون والا رب نہ مٹاوے اللہ انہیں دے بک بھی مٹا دے انہیں رخ بھی مٹا دے پودا پالا آن والا ہے میرا کریم اللہ انہیں دی چاک دیواری لکھائی نہیں اللہ ان کا زر مار سب کچھ لٹی چکے میرا رب آجرا بادشاہ دیون والا سلاب دیون والا اے وقت کو اللہ سیاست نازل فرمانے والا میرا کریم اللہ انہیں تو وقت آسان کر دے میرا اللہ وقت آسان کر دے انہیں دی ہر پریشانی کو دور فرما دے میرا مولا کریم انہیں دی ہر ضرورت کو سرتا ہی پورا کر دے اللہ اللہ کی رحمت دے انہوں نے وسیع انہوں نے جھکے پورے تھے سے اللہ جنہیں دے اولادہ لگے اگر اس درد دے وچ مبتلا ہے اللہ ان زخم کو صرف میرا رب کوئی چھٹا سکدی کوئی بندہ کوئی سجن نہیں چھٹا سکدا جڑا زخم لے دے انہیں چھٹے دے لاون والا بھی آپ ہے زخم چھٹاون والا بھی آپ ہے میرے مولا اے ویلے دے وچ جڑا حادثہ تھی گزر گئے اس ماں کو صبر جمیل عطا فرما اس بچے کی شہادت عطا فرما یا اللہ اس بچے کو جنت الفردوس سے اعلی درجہ عطا فرما کیونکہ وہ نوجوان بچہ حاضر کے دل کا رہے اور نوجوان بچہ دے تو چڑھ دی جوانی ہے یا دے دا پہلا قدم کہنا
اجل جوانی واسطے تیار ہاں میرا کریم ربا اس سونے مہینے دے صدقے بابرکت مہینے دے صدقے اس ذکر اذکار دے صدقے آمنہ دے لال دے صدقے 1,24,000 پیغمبر کے صدقے میرے مولا یہ والدین کو صبر جمیل عطا فرما جنہیں جنہیں دی اولاد میرے ہاتھ سے گزر گئے بچے نوجوان اولاد گزر گئے میرے اللہ والدین زندہ ہیں اللہ انہیں زندہ حیات لوگ صبر جمیل عطا فرما میرے مولا جو بے سارے ہیں انتظار برکت عطا فرما بے گھر کی گھر عطا فرما بے اولاد نصیب بے اولاد فرما بے رزق حلال کی برکت عطا فرما اے اللہ جو بچے یتیم ہیں ان کا رکھوالا تو خود آپ ہی انہیں دی چنگی تربیت 5 وقت نمازی فرما بردار عاشق رسول بنا چکے اللہ انہیں دی تربیت کرنے والے نہیں رہے میرے مولا جو سب والدین ہے سب نیک تربیت کرنے والے میں شمار کر دے جو ساری اولادوں کو فرما بردار میں شمار کر دے اللہ سچے پکا مسلمان بنا دے اللہ اپنا قرب نصیب فرما آقا دا عشق نصیب فرما حضور محمد صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرنے والا بنا حدیث مبارک سے عمل کرنے والا بنا میرا مولا میرا کریم اللہ ذکر اذکار اور زندگی گزرتی رہے تیرا ذکر ہوئے قبر دا فکر ہوئے میرا مولا اللہ ساری حق دعا مگی جائز کو قبول فرما جو سارے حق دنیا دیتے سارے واسطے جو نفرمند ہوئے اللہ ہو سارے دنیا قبول فرما جو رزق حلال عطا فرماوے اللہ کو حلال کر کے کھانے کی توفیق عطا فرما اللہ سیاں حق سچ علامت کی توفیق عطا فرما چوری کو بچا چغل خوری کو بچا خون فریب کو بچا اے میرا اللہ حسادی موت کو بچا سارے بچے نمبر کی برکت فرما صحت برکت عطا فرما نیک عمل کی برکت عطا فرما 5 وقت نمازی اور پابند نمازی بنا دے میرا اللہ قرآن تے نماز دی محبت نصیب فرما اصحاب تے فقہ پردہ نصیب فرما اے میرا مولا جی بوائی اٹھی کھڑی ہے عورت نہ شادی کر سکتی ہے مرد نہ کر سکتے میرا اللہ فطرے کو محفوظ فرما سارے بچے بھی تیری پڑھتے تیری مخلوق ہے تیرے محبوب دی امت ہے میرا مولا یا اللہ سر کے رسول اللہ دے ایسا پناہ مانگتے ہیں بے شک سارے گناہ سے ٹھیک ہے ایسا گناہ وچ مبتلا تھی گئے اللہ سارے جرم گناہ دے سارے گناہ گناہ دے سارے امان گناہ دے دیکھیں آمنہ دے لال دے ایسا حضور دی امت ہے اللہ کا قیامت لوگ ایسا شکر کی کہ ہوں میرا کریم اللہ سب کو مرن کو پہلے سچی توبہ کرنے والا بنا سب کو مرن کو پہلے اللہ سب کو قبر کی آری کرنے والا بنا میرا کریم اللہ سب کو راحت اللہ کھڑا کر دے جرا راہ سدھا ہوتا ہے دروازے بنا اللہ ساری زمین کو جگوا دے میرا مولا اور لازری نماز پڑھن تو سب کو آدھی کر دے جرا راہ دے طریقے دے درا تیری مغلوب سجدے میں ہونے تو رب میرا رب کو اپنی رحمت سے نہ کھڑاوے یعنی تہجد والی نماز اللہ سب کو تہجد بنا دے میرا مولا سب کو نمازی بنا دے سب کو حاجت غازی بنا دے میرا کریم میرا باپ شیر عمل تو خوش نہیں اللہ سب کو عمل کر دی توفیق عطا فرما جو کسی نے بچے نشے دے عادی نہ اللہ نشے دی مرض کو محفوظ فرما کوئی چوری کرے نا اللہ نے چوری کو دے ہتے کو روک دے ہتے کو حق سچ کمانے والی طاقت عطا فرما میرا مولا کریم جو زنا کرن انہیں کو اپنے بیوی نال محبت عطا فرما دے میرا کریم اللہ میرا رحیم اللہ میرا مولا کریم جتنا میرے ذہن دل چل میں تیری بارگاہ دے اندر بھیک مانگیے سب نے چھوڑا بات کر دے جو میں نہیں مانگ سکی میرے محمد عربی نے تو اور کو جو مانگے جو سا نہیں مانگ سکتے وہ قائدے واسطے مانگے اپنے بیڑے واسطے نہیں مانگے میرا کریم اللہ اپنے امت واسطے مانگے اللہ سب کچھ ملتا پہ دنیا دی ہر شے ملتی پی پر آخرت کماون والی آخرت بڑھاون والا سب کو ہر عمل کر دی توفیق عطا فرما جو میرا میٹھا محبوب رجب والی رات میرا کریم ربا میرا 90,000 کلام دے وچ ساری امت دی طاعت دی رہی میرا اللہ اللہ صالح جڑے سارے حق جل میرے سن نبی دا منگیا تو انہیں قبول فرما سارا سینہ نور فرما اللہ سب ثابت کر برک سب ثابت ایمان رکھ کر بولا اللهم صل علی محمد و علی محمد کما صلیت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراہیم انك حمید مجید یا اللہ جب وقت اخیر ہوئے سامنے چہرہ سراج منیر ہوئے تیرا بچہ کو تیاری ہوئے کلمہ زبان تے جاری ہوئے اللہ میں رحمت برکات رحمت کہے مارے مسلم اے امید میں کو بیٹھ میں دی دوزخ منہ نہ سرساں تیری میری تے کملی والا ہوں میری تے ترساں جس ویلے بیٹھے پسی میں کلمہ حضور دا پڑھساں مل کے پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلو علی الحبیب صلو علی الحبیب صلو علی الحبیب سارے کو کروڑا مبارکہ ہو اللہ پر ساری حاضر قبول فرماوے پہلے سنہ قبول فرماوے لا الہ الا محمد خیر مارا خیر جیو کر اللہ راضی اللہ راضی سونا مدینہ اللہ راضی
خیر مت اللہ کرے. سبحان اللہ, سبحان اللہ, ماشاء اللہ.